لاہور، موسلادھار بارش توں سڑکاں ندی نالاں دا منظر پیش کرن لگیاں، بجلی دا نظام درہم برہم۔ اج صبح توں موسلادھار بارش دا سلسلہ جاری اے، جیہدے توں نشیبی علاقے زیرِ آب آ گئے نیں۔ جگہ جگہ پانی جمع ہون دی وجہ توں مارکیٹاں بند نیں۔ سب توں زیادہ بارش لاہور دے علاقے گلشن راوی چ 183 ملی میٹر ریکارڈ کیتی گئی۔ ایئرپورٹ تے 178، تاج پورہ چ 170، لکشمی چوک چ 169، نشتر ٹاؤن چ 160، جوہر ٹاؤن چ 156، اقبال ٹاؤن چ 142 تے گلبرگ چ 101 ملی میٹر بارش ریکارڈ کیتی گئی۔ بارش دے باعث لیسکو دے 70 فیڈرز توں بجلی دی فراہمی معطل ہو گئی۔ ترجمان لیسکو دا کہنا اے کہ بارش رکدے ہی بجلی دی بحالی دا کم شروع کر دتا جائے گا۔ نگران وزیر اعلیٰ محسن نقوی نے بارش چ لاہور دے مختلف علاقیاں دا دورہ کیتا تے بارش چ پیدا ہون والی صورتحال تے نکاسی آب دا جائزہ لتا۔ محکمہ موسمیات نے مزید مون سون بارشاں دی پیش گوئی کیتی، جس دے مطابق بارشاں دا ایہہ سلسلہ 26 جولائی تک جاری رہن دا امکان اے۔ دوسری جانب پنجاب دے مختلف شہراں گوجرانوالہ، قصور، شیخوپورہ، پتوکی، ساہیوال، کامونکی، میانوالی، منڈی بہاؤالدین، نارووال تے پسرور اچ وی خوب بادل برسے، جیہدے توں نشیبی علاقے زیرِ آب آ گئے۔ حکومت نے عوام تے فیر بجلی گرا دتی، 7 روپے 96 پیسے فی یونٹ مہنگی۔ ذرائع دے مطابق بجلی دا بنیادی ٹیرف 3 توں 7.5 روپے تک فی یونٹ ودھا دتا گیا، جدکہ وفاقی کابینہ نے بنیادی ٹیرف بڑھان لئی سرکولیشن سمری منظور کر لتی۔ ذرائع دا کہنا اے کہ بجلی دی قیمتاں وچ اضافے دا اطلاق 1 جولائی توں کرن دی تجویز دتی گئی، جدکہ حکومت نے بنیادی قیمت ودھان لئی درخواست نیپرا نوں دے دتی۔ ذرائع نے مزید دسیا اے کہ نیپرا وفاقی حکومت دی درخواست تے سماعت توں بعد فیصلہ دیوے گا۔ حکومت نیپرا دے فیصلے توں بعد اضافے دا نوٹیفکیشن جاری کرے گا۔ 100 یونٹ والے گھریلو صارفین لئی 3 روپے، 101 توں 200 یونٹ تک صارفین لئی 4 روپے، 201 توں 300 یونٹ تک 5 روپے، 301 توں 400 یونٹ تک 6 روپے 50 پیسے تے 400 توں 700 یونٹ تک صارفین لئی 7 روپے 50 پیسے فی یونٹ بجلی دی قیمت وچ اضافے دی تجویز دے دتی گئی۔ جے یو آئی نے سویڈن وچ قرآن کریم دی بے حرمتی دے خلاف کل احتجاج دی کال دے دتی۔ مولانا فضل الرحمان نے اپنے خصوصی پیغام وچ کہیا اے کہ سویڈن وچ مسلسل قرآن دی بے حرمتی دی کیتی جا رہی اے۔ ایس عمل توں امت مسلمہ دے ہر فرد دے دل نوں دکھ پہنچ رہیا اے۔ ایہہ قرآن کریم توں امت مسلمہ دے تعلق دی فطری علامت اے۔ امت مسلمہ تورات، انجیل سمیت تمام آسمانی کتاباں دا احترام کردی اے۔ مغربی دنیا تنگ نظری دا مظاہرہ کیوں کر رہی اے؟ ایہناں نے کہیا اے کہ عدم برداشت، تنگ نظری تے تحمل دا جذبہ ختم ہون نوں مغرب اظہارِ رائے دی آزادی دا نام دے رہیا اے۔ اسی ایسی اظہارِ رائے نوں مسترد کر کے قوم نوں احتجاج دی اپیل کیتی اے۔ اتوار دے روز پورے ملک وچ سویڈن دے رویے دے خلاف احتجاجی مظاہرے ہون گے۔ کراچی سب توں وڈا احتجاجی مظاہرہ ہوئے گا، جیہدے وچ بذات خود شریک ہوواں گا۔ قومی اسمبلی دی تحلیل تے نگران سیٹ اپ تے مشاورت لئی نون لیگ دی مذاکراتی کمیٹی۔ کمیٹی چ اسحاق ڈار، خواجہ آصف، احسن اقبال، ایاز صادق تے سعد رفیق شامل نیں۔ ذرائع دے مطابق کمیٹی پیپلز پارٹی، جمعیت علماء اسلام، متحدہ قومی موومنٹ تے دیگر اتحادیاں نال مذاکرات کرے گی۔ ذرائع دا کہنا اے کہ مذاکراتی کمیٹی براہ راست مسلم لیگ نون دے قائد نواز شریف نال رابطے چ رہے گی۔ ذرائع دے مطابق نون لیگ دی کمیٹی پاکستان ڈیموکریٹک موومنٹ تے اتحادیاں دے دو اہم ملاقاتاں تے گل بات کر رہی اے۔ موجودہ قومی اسمبلی کدوں تحلیل کیتی جائے گی، معاملہ زیرِ غور۔ ذرائع دا مزید کہنا سی کہ وزیر اعظم نے اتحادی جماعتاں نوں وی مذاکراتی کمیٹی تشکیل دین دی ہدایت کر دتی۔